ਵਿੱਚ ਸੂਰਤ ਦੇ ਜਦ ਵਰਗਾ ਹੋਰ ਨਾ ਕੋਈ ਏ ਜਦ ਵਰਗਾ ਹੋਰ ਨਾ ਕੋਈ ਏ ਖੁਦ ਆਹਦ ਆਇਆ ਧਰਤੀ ਤੇ ਖੁਦ ਆਹਦ ਆਇਆ ਧਰਤੀ ਤੇ ਵਿੱਚ ਭੀਮ ਮਰੋੜੀ ਪਾਈ ਏ رب بن کے مجسم فرش اتے یعنی جسم جائے مجسم ہویا جسم جائے کیویں رب بن کے مجسم فرش اتے آپ اتر کے عرش تو آیا ہے ایک ہور کم کیتا لکیا بھی کیویں آنا بشری شرابی حد رکھ لئی آنا بشری شرابی حد رکھ لئی پر عاشق راز نو پایا ہے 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 او تبر نے سامنے دسیا ہے اے او عاشق راز نو پایا ہے عاشق راز نو پایا آنا بشری شرع دی حد رکھ لئی پر عاشقاں راز نو پایا اے سامعین او مالک دوہاں جہاناں دا بھاویں فرش تے بھاویں عرش تے رہے جدوں دوہاں جہاناں دا مالک ہے بھاویں فرش تے رہے تے بھاویں عرش تے رہے او مالک دوہاں جہاناں دا بھاویں فرش تے بھاویں عرش تے رہے اے رفیق او دو نہیں اک ہی اے رفیق او دو نہیں اک ہی کنڈ بھی سونا ہے پر الف نظارہ وکھرا ہے تیری منیا صورت بشری ہے پر وچ چمکارا وکھرا ہے اونوں کول بلا کے عرشاں تے دسو آپ کتھے رب بیٹھا سی یا عرش نہیں جتھے رب رہندا یا عرش منارا وکھرا ہے محبوب دے ویکھ کے جلوے نوں پہلے اللہ کلا لٹیا گیا جدوں کنڈ الٹا کے سحر ہویا خود آہد آیا دھرتی تے وچ بھیم مراڑی
کہ اللہ نے خود کہا قد جاؤکم من اللہ نور و کتاب مبین ہم نے نور بھیجا کتنا بھیجا آدم پونا یا سوایا نہیں نور جدا نہیں ہوتا نور جسم نہیں رکھتا لیکن یہ جدا بھی نہیں ہوتا اس نے اشارہ دیا عاشقوں نے سمجھا عاشقوں نے سمجھا اس نے کہا ہم نے نور بھیجا حصے کر کے نہیں دھرتی تے پورا اترایا دھرتی تے پورا اترایا سو رب دی اس دنیا وچ سو رب دی اس دنیا وچ اس چہرے دی رسوائی ہے سو رب دی اس دنیا کوئی یار سجن دے ملنے لئی سر قلم کراوندا پھردا کوئی سجن دے ملن واسطے نہ بہانے کرنے پیندے نے بابا جی کوئی بندہ نوے کپڑے پاوندا ہے کوئی عطر لاوندا ہے شیپاں کراوندا ہے یہ سجن نو جو ملنا ہے اج میلے تے سونے بن کے کیوں یار نو ملنا ہے ایویں ایویں ایک ہور وی سجن ہے جیہدے واسطے عطر پھلیل دی لوڑ نہیں کی کرنا پیندا ہے توجہ کوئی یار سجن دے ملنے لئی سر قلم کراوندا پھردا کوئی سولی چڑھدا میلے لئی کوئی پوش لاوندا پھردا کوئی رب عربی کہہ کے کہ کو دور تے جاندا پھردا کوئی رب عربی کہہ کے کہ کو دور تے جاندا پھردا لکھمیم دے پردے پاپا لکھمیم دے پردے پاپا تینو عاشق لوک سے آن گئے تینو عاشق لوک سے آن گئے بھاوے کہندا رہے تو انا بشری بھاوے کہندا رہے تو انا بشری تینو جانن والے جان گئے سو رب دیے اس دنیا تے اس تیرے دی روشنائی ہے سو رب دیے اس صورت وچ وس دے سبے اس صورت وچ وس دے سبے او بن جانن کوئی چیز نہ لبے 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 اس صورت وچ وس دے سبے اس صورت وچ وس دے بن جانن کوئی چیز نہ لبے جانن کوئی چیز نہ لبے لکھ مارو ہاتھ سجے کھبے لکھ مارو ہاتھ سجے کھبے
اس صورت وچ وسدے سبے اس صورت وچ وسدے سبے او بن جانن کوئی چیز نہ لبے بن جانن کوئی چیز نہ لبے لکھ مارو ہاتھ سجے کھبے لبن ہویا بہت بحال لبن ہویا بہت بحال ایک نسخہ دسا روٹے چاول دیو بال سارب دیئے اس دنیا تے اس چہرے دی روشنائی سارب دیئے اس دنیا تے اس چہرے دی روشنائی سارب دیئے اس دنیا تے اس چہرے دی روشنائی کتنی حسین صورت میرے مصطفیٰ کی ہے اس دنیا تے اس چہرے دی روشنائی اے او رب جی اس دنیا تے بے بے دی بہنا دس ملاں بابو لچھا لکھ دین بے بے دی بہنا دس ملاں اکو الف سدا خم گھت آیا او یار کلو کڑی رات والا اج پیش وٹا کے وقت آیا سونا میم دے کنڈل پہن کے تے اتے زلفا دے کنڈل گھت آیا علی حیدرا پہلے آہد سی ہن احمد بن کے وقت آیا سارا دنیا اس دنیا کے اس چہرے دی روشنائی اے سارا دنیا اس دنیا کے اس چہرے دی روشنائی اے سارا دنیا اس دنیا کے اچھا تھوڑا دیا تھوڑا دیا شرع دے طریقے نال میں پیش کر رہا ہوں جب قریب عرش پہنچے شافائے روزے جزا معراج پہ گئے جب قریب عرش پہنچے شافائے روزے جزا دل میں خیال آیا کرے نالین پاؤں سے جدا ادب دا تقاضا ہے دل چ خیال آیا کدے کہ نالائن پاک کھول دے لیکن غیب سے آئی ندا کیا قصد ہے یہ آپ کا کیوں جھجکتے ہو پائے نالائن آؤ مصطفیٰ کہا پائے نالائن آؤ مصطفیٰ اوہو عرض کی محبوب نے اے خالق جن و بشر کیا سبب تھا تور پر جب ہوئے تم جل وگر کیا سبب تھا تور پر موسیٰ کو تو کہا گیا جوتی اتار کے ہو کیا سبب تھا تور پر جب کے ہوئے تم جل وگر اور مجھ کو یہ حکم ہے پائے نالین آؤ مصطفیٰ غیب سے آئی ندا اس بات پر بھی غور ہو وہ تم پیغمبر وہ نبی تھے تم پیغمبر وہ اور تھے تم اور ہو تم کہاں موسیٰ کہاں تم کہاں موسیٰ کہاں وہ اور تھے تم اور ہو بات تو سچ ہے کہ تم خود ہی چرا گئے دور ہو بات تو سچ ہے کہ تم خود ہی چرا گئے دور ہو تے سو وی ایک بابا جی ہے ایک ہی ایک وی ایک تے سو وی ایک کیونکہ اہمیت ایک دی
ایک لکھیا ادھر نال ایک زیرو لایا 10 ہو گیا ایک زیرو لایا 100 ہو گیا پھر زیرو لایا 1000 ہو گیا لیکن اگر ایک ہٹا دیتا جاوے نا اس سارے دی قیمت کوئی نہیں قیمت اس ایک دی ہے جدی وجہ نال سارے زیرو لگتے جا رہے اس لئی ایک وی ایک تے 100 وی ایک ایک وی ایک تے 100 وی ایک اسا غیر دا وہم بھلایا او اسا غیر دا وہم بھلایا او ہر ویلے ہر جا ساتھی او ہر ویلے ہر جا ساتھی ساڈے لولو وچ سمایا کوئی ہیر تے اک کوئی راجا اک کوئی ہیر تے روشنائی ہے